بارك على سيدنا ومولانا محمد وعلى آل أصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين. معزز سامعین و حاضرین، دعا ہے کہ خالق کائنات اساں ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے. سویر کول گھن کے ہن تک ذکر اذکار، آیات بینات دی تلاوت، اوراد و وظائف، خیرات دا اہتمام، جتنا نیکیاں کیتیاں گن، اللہ کریم سب دا ثواب پیر سید ریاض حسین شاہ صاحب دی روح کو پہنچا کے انہاں دے درجات بلند فرماوے. رب کریم انہاں دے نیکیاں دا صدقہ اساں سارے کو موت تے آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرماوے. رب کریم نے انسان کو دنیا دے اندر جڑی زندگی عطا فرمائی ہے، یہ آخرت دی تیاری واسطے عطا فرمائی ہے. اور اللہ دی مخلوق زمین تے رہ کے اللہ دی گواہ ہے. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم تشریف فرماہن، ایک جنازہ گزریا، لوگیں فوت تھی ونجن والے مسلمان دی تعریف کی تھی کہ اندے وچ فلاں نیکی ہے، فلاں خوبی ہے، فلاں چنگائی ہے. سرکار نے فرمایا واجبت، اندے واسطے واجب تھی گئی. تھوڑی دیر گزری تے ایک بیا جنازہ گزریا، جڑے مسلمان اتھا موجود ہیں انہاں نے اون جنازے آلے فوت تھیمان آلے دے نقائص، کمزوریاں تے عیب بیان کیتے. سرکار نے فرمایا واجبت، اندے واسطے واجب تھی گئی. صحابہ کرام علیہم الرضوان نے پوچھا یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، جنازے دو گزرے، ایک دی تعریف کیتی گئی ہے، ایک دیاں کمزوریاں بیان کیتیاں گئن، مگر تہاڑی سوہنی وما ینطق عن الہوا والی زبان تو جملہ ہکو ادا تھے واجبت، کہ اندے واسطے واجب تھی گئی. سرکار فرمایا انتم شہداء اللہ فی الارض، کہ تساں زمین تے اللہ دے گواہی وے، جیندی تساں تعریف کیتیے اندے واسطے جنت واجب ہے، اور جیندے عیب تے نقائص بیان کیتے وے اندے واسطے جہنم واجب ہے. شاہ صاحب قبلہ علیہ الرحمہ دے جنتی ہومن دا یقین ہی چیز تے کر گینو کہ جیڑا بھی ہے او ایو عہدے کہ بڑا ملنسار، بڑا خوش اخلاق اور ایسی صفت دا مالک ہے شاہ صاحب کہ جیڑا ایک باری ملاقات کریں دا کم از کم بیا نہیں تو اندے دل تمنا راندی ہے کہ ایک باری ول ضرور ملا. اور خوش اخلاقی ایسا عظیم ترین سعادت مندی دا ثمر ہے کہ ام المومنین حضرت عائشہ الصدیقہ رضی اللہ تعالی عنہا کول کہیں مسلمان سوال کیتا کہ اماں حضور دا خلق کیا ہا؟ آپ نے فرمایا کہ سوال کرانا اللہ دا قرآن نے پڑھا، میرے آقا دا خلق پورے دا پورا قرآن ہا. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے سچے غلام باب مدینۃ العلم جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن کہ جدن مومن دی موت آندی ہے، مومن نماز بھی پڑھتے، مومن روزہ بھی رکھ دے، صاحب استطاعت زکوٰۃ بھی دیں دے، حج بھی ادا کریں دے، ارکان اسلام تے عمل کریں دے، اور سجد ہومن دا حق ادا ویلے کریں دے. جدن دین دا عالم بھی ہووے،
musalla بھی سنبھالے، ممبر بھی سنبھالے، سجد آل رسول ہے مگر جج دے musalla بھی ہوندے کول ہووے، ممبر بھی ہوندے کول ہووے، اور جیدری زندگی نمازاں پڑھیں دیں گزر گئی، یقیناً جڑن منکر نکیر آمنن اے ہکو عمل نماز ہی نجات واسطے کافی ہے۔ اور عاشق صادق جڑن قبر دے اندر موجود ہوں دے اور ترے سوال تھی دن، مرد ربوں کا، ما دینوں کا، ما کنت تقول فی حاضر رجل، اور مومن کامل دی نظر جڑن چہرے بدہاتے پون دیئے، او مومن ستا نہیں رہندا، بلکہ امام احمد رضا دی زبانی کہ آپ نے فرمایا میری قبر اتنی جھکی کھٹا ہے کہ جیندے وچ میں اٹھی تے کھڑ سگا، غلام عرض کی تھی حضور قبر تا اتنی ہون دیئے جیندے وچ قبر آلا بہ سکے، پر تساں فرمائے قبر ایڈی جھکی جیندے وچ میں اٹھی تے کھڑ سگا۔ فرمایا تساں سنیا نہیں جڑن آقا دا غلام قبر اچ ویندے آقا دی جلوہ گری ہون دیئے۔ فرمایا میں احمد رضا دی محبت اجازت نہیں دیں دی کہ آقا دی جلوہ گری ہووے تے میں بیٹھا رہا، جی میں حضور جلوہ گر تھی سن میں اٹھی تے اتھا بھی پڑھسا، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ اور اے ہے عاشق کامل دا نظریہ، عاشق کامل دا نتیجہ، اور جدن اولاد علی آل رسول دا فرد قبر دے اندر جلوہ گری کریں دے، نسبت رسول دی وجہ تو قبر پہلے بھی منورے اور سارے جگ کو نور دیمن والے آقا جدن قبر دے اندر جلوہ گری فرمیسن، دید ختم تھی سک دیئے، آقا دا نور کی نہیں روک نہیں سکتا۔ نماز پڑھی جے مسلمان ہومن دی، مومن کامل ہومن دی دلیل ہے، مگر جڑا سجد بادشاہ اپنی زندگی مسلح امامت تے گزار گئے، باب مدینۃ العلم جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرمیندن ان المؤمن اذا ماتا بقا مسلح ہو، فرمایا جڑن مومن نماز پڑھانا لے دی موت آن دیئے، اے مسلمان ان دے غم وچ فقط تو نے روندا، دھرتی دا او ٹکڑا، زمین دا او حصہ جڑے جڑے زمین دے ٹکڑے تھے او نماز پڑھتا رہ گئے، او زمین دا خطہ بھی روندے، زمین دا حصہ بھی روندے، دھرتی دا ٹوٹا بھی روندے، او مسجد دے درو دیوار روندے جے کو سجدے نال آباد کرندہ رہ گئے۔ اور ہر مومن واسطے آسمان دے اندر دو دروازے، ایک دروازے جندے وچوں مومن دا رزق آندے، ایک دروازے جندے وچوں مومن دے نیک عمل ویندن۔ رب کریم فرمیندے الیہ یسعد الکلم الطیب والعمل الصالح یرفعہ، کہ اللہ دی بارگاہ انسان دے پاکیزہ کلمات بھی ویندن، اعمال صالحہ بھی ویندن، اور یقین کرو کہ کہیں انسان دی موت ان وقت تک نہیں آندی جتنے ساہن او بھی پورے تھیندن، جتنا رزق او بھی پورا تھیندے، جتنے لوگیں کو ملنے او بھی ملاقاتاں پوریاں تھیندن، جڑن ساہ بھی پورے تھی ویندن، قدم بھی پورے تھی ویندن، رزق دا ایک ایک لقمہ بھی پورا تھی ویندے، پانی دا ایک ایک قطرہ بھی پیویج ویندے، وقت مالک الموت رب کریم دی بارگاہ عرض کریں دے مالک اندے مقدر جو کچھ ہا او سب کچھ مکمل تھی گئے، وقت رب دی طرف اجازت تھی دیئے، نیکیاں مکمل تھی گئے، رزق ختم تھی گئے، مالک اجازت دیں دے ان دی روح قبض کر کے دی ویندی ہے۔ فرمایا جڑن روحیں دروازے بند تھی ویندے، رزق دے آمن والا دروازہ بھی بند تھی دے، اعمال دے ونجن والا دروازہ بھی بند تھی دے، جڑن روحیں دروازے بند تھی دے۔ فرمایا فقط زمین نہیں روندی، مومن دی موت تے اللہ دا آسمان بھی روندے، مومن دی موت تے زمین بھی روندی ہے، مومن دی موت تے آسمان بھی روندے،
اور آسمان دی جڑی سرخی ہے اے بھی اندے غم دا اظہار ہے۔ علماء فرمیندے لما قتل الحسین جدن امام علی مقام کو میدان کرب و بلائے شہید کیتا گیا، سویر تے شام دی آسمان دے کنارے تے جیڑی سرخی آندی ہے شہادت حسین تو پہلے نہ ہائی، اے آسمان غم حسین اچ رنے اے اندے رومن دا اثر ہے۔ سویر تھی دیئے آسمان تامی سرخ ہوں دے، شام تھی دیئے آسمان تامی سرخ ہوں دے۔ اظہار غم زمین بھی کریں دیئے، اظہار غم آسمان بھی کریں دے، اظہار غم انسان بھی کریں دے، اظہار غم مسلمان بھی کریں دے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمائے انسان جدن تو پیدا تھے تو روندہ پیاہاں میں تیرا سارا قبیلہ سارا خاندان خوشا کہ رب کریم نے جھولی آباد کی تھی۔ فرمایا ہن زندگی ایویں گزار کہ جدن تیری موت آوے سارے روندے پہ ہوویں تیرے لبیں تے مسکراہٹ ہووے۔ ہی واسطے فرمایا گیا کہ نشان مرد مومن باتو گویم چیست چون مرگ آیت تبسم بر لبے اوست۔ فرمایا مرد مومن دی نشان یہ ہے جدن موت آندی ہے اندے لبیں تے مسکراہٹ ہوندی ہے۔ اور وہ مسکراہٹ کیوں نہ ہوئے؟ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے فرمایا کہ جدن ملک الموت مومن دی روح قبض کرن واسطے آندے اندے چار طریقے چوں کئی ایک طریقے نال مومن دی روح قبض کریں دے۔ ویسے ایک بزرگ کو پوچھا گیا کہ موت دی حقیقت کیا ہے؟ فرمایا کہ ایک کنڈے والی لکڑ ہووے، خاردار جھاڑی ہووے، اندے اتے پتلا کپڑا سٹو، اندے کنڈے کپڑے دے اندر پہ ونجن، جدن کپڑے دے اندر کنڈے پہ وستی ونجن پہ ونجن ایک طاقتور بندہ آوے او زور لاتے کپڑے کو چھکے۔ فرمایا جی میں کپڑے دا ایک ایک دھاگا آنج تھی ویندے موت دے وقت انسان دی کیفیت یہ ہوندی ہے۔ مگر مومن واسطے فرمایا الموت تحفۃ المومن، مومن واسطے موت تحفہ ہے۔ اور فرمایا الموت ہوا جسرن یوصل الحبیب الی الحبیب، موت ایک پل دانا ہے جدن مومن کراس کریں دے پل کراس کر کے ویندے محب دی محبوب نال ملاقات تھی ویندی ہے۔ ہی واسطے اشاق موت دی تمنا کریں دن کہ یہ موت رکاوٹ ہے، جدن موت دا حجاب ہٹنے موت دا پردہ چمنے ای موت علی پل کو کراس کر کے محبوب دے جلوے دیکھنے۔ فرمایا پہلا طریقہ مومن دی روح قبض کرن دا ملک الموت جنتی رومال چاہتے آندے جیندے وے جنت دی خوشبو ہوندی ہے۔ او جنتی رومال مومن دے قریب آتے جیندی روح قبض کرنی ہے ہوندے نیڑے آتے او جنتی رومال چھنڈکیں دے، او جنتی رومال دی خوشبو اتنی پھیل ویندی ہے کہ جیندی روح قبض کرنی ہے او جنت دی خوشبو اتنا مست تھی دے ان دی روح کٹ گن دے ملک الموت، مگر ان کو روح نکلن دے تکلیف تے درد دا پتہ نہیں لگتا۔ فرمایا دوجا طریقہ ملک الموت جنتی رومال تے بسم اللہ الرحمن الرحیم لکھ کے آندے۔ تریجا طریقہ اپنے ہاتھ دی تلی تے بسم اللہ الرحمن الرحیم لکھتے آندے۔ وہ جنتی رومال یا اپنا ہاتھ ملک الموت ان شخص دے سامنے کریں دے، وہ بندہ جن دی روح قبض کرنی ہے جدن اللہ دے ذاتی نا کو پڑھ دے، اللہ دے دو صفاتی نا رحمان تے رحیم پڑھ دے، وہ اللہ دی رحمت کو یاد کر کے اتنا خوش تھی دے کہ ملک الموت ان دی روح قبض کر گن دے، ان کو جند نکلن دا درد ہی نہیں تھیندا۔ اور بسم اللہ الرحمن الرحیم بظاہر چھوٹا جیا ایک جملہ قرآن دی آیت دا ایک حصہ ہے، مگر ان دی فضیلت بہت زیادہ ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام قبر تو گزرے تے قبر تے عذاب پیا نازل تھیندا ہا، چند قدم اگا مانتے واپس ہیں قبر تے اللہ دی رحمت دی بارش پہ تھیندی ہے۔
عرض کریں دن مالک تو فعال لما یرید ہے، جو چاہویں کر سکتے، تیرے کول کوئی پوچھ نہیں سکتا، مگر این راز کو ظاہر فرما ہنے این قبر تے عذاب ہا، چند قدم اگا منتے میں واپس جو ہٹیا، این قبر تے تیری رحمت دی برسات وجہ کیا ہے؟ رب کریم نے فرمایا میرے پیغمبر، قبر والا شخص جڑن فوت تھے، ان دی بیوی حاملہ ہے، وصیت کر کے ہے کہ بچہ یا بچی جو بھی پیدا تھی وے اللہ دی کتاب دی تعلیم دیوامی، بچہ ٹرن دے قابل تھے، ان کو والدہ استاد کول گھن گئی ہے، استاد پڑھے بسم اللہ الرحمن الرحیم، بچے نے سبق یاد کرن دی نجت نال ایک باری بسم اللہ الرحمن الرحیم پڑھے، جیندہ بچہ زمین دی کانڈ تے بہ کے ایک باری بسم اللہ الرحمن الرحیم پڑھے سے میرے پیغمبر میری رحمت کو حیا آگے کہ جیندہ پتر زمین دی کانڈ تے بہ کے میں کو رحمان بھی سڈے رحیم بھی سڈے، زمین دے پیٹ چونکو عذاب دے ماں میری رحمت کو گوارا کہنی، جیندہ بیٹا سبق یاد کرن واسطے ایک باری بسم اللہ شریف پڑھے، والد دی قبر تو عذاب چب ویندے تے والد دے ایصال ثواب واسطے کئی قرآن دے ختم ہومن تا یقیناً رب کریم اپنی رحمت دی بارش دا نزول فرمے سی۔ چوتھا تے آخری طریقہ، ملک الموت مومن کامل دی روح کی میں قبض کریں دے، فرمایا جڑن کہیں مومن دا آخری ٹائم آندے، آخری ویلہ آندے، ان دی زندگی دے سارے حسرتیں دا نتیجہ، سارے تمناویں دا ثمر، سارے آرزویں دا پھل ان کو ملن دا ٹائم آندے، فرمایا ان دی نگاہ رب کریم اتنا تیزی عطا فرما دیں دے، حجابات اٹھ ویندن، پردے چب ویندن، سب کچھ فاصلے مٹ ویندن، ان دی نظر جو اٹھ دیئے چہرے بدوہا تے پوندیئے، اور جیندی نظر دے سامنے جیندی دید دے سامنے جلوے ودہا آبنجے، فرمایا ملک الموت روح قبض کر گھندے، او چہرے ودہا تکیندہ رہویں دے، ان کو جیند نکلن دا درد نہیں تھیندا۔ این واسطے کہ قرآن مجید رب کریم نے ارشاد فرمایا فَلَمَّا رَأَيْنَهُ أَكْبَرْنَهُ وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ، جڑن مصر دے عورتیں دے سامنے جناب یوسف علیہ السلام دا حسن آیا، دسترخوان لگا پہ پھل رکھے ہوئے، چھریاں ہاتھے چن، کٹیجنے پھل ہن، مگر دید ہے حسن یوسف تے، نگاہ ہے چہرہ یوسف تے، جناب یوسف علیہ السلام دا مصر دے عورتیں حسن جو ڈٹھا، چھریاں ہاتھ تے بہ گن، انگلی کٹیج گن، خون باندھا پہ، قطرات دھاندے پن، مگر دید ٹکی پئیے، مصر دے عورتیں دی دید نہیں ہٹ دی انگلی کٹی جن تو بعد، اور جنہیں اڈے دید لئیے بھامیں سر قلم تھی بنجے دید ہٹ دی نہیں۔ واسطے تمنا ہے جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی کہ میری زندگی ایمیں گزرے کہ میری دید ہووے، آقا دا چہرہ دہ دیں زندگی گزر بنجے۔ فرمایا ہوں آخری ٹائم جڑن شخص دی نگاہ چہرہ مصطفیٰ تے ہون دیئے، جلوہ ودہا پیا دہدہ ہون دے، ہی واسطے فرمایا حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب، انہیں حسن یوسف ڈٹھا تے انگلی کٹیج گیاں، فرمایا انہیں حسن مصطفیٰ ڈٹھے تے جندڑیاں قربان کر دیتیا۔ اور جڑن کئی مومن دی روح قبض تھین دیئے، علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نے تفسیر مظہری دے اندر بیان فرمایا اذا قبض اللہ تعالی روح عبدہ المؤمن، اللہ دے حکم نال جڑن کئی مومن دی روح قبض کیتی ویندی ہے، صاعدہ ملکان الی السماء، فرمایا ہر انسان دے مونڈے تھے دو فرشتن جڑے نیکیاں بھی لکھ دیں برائیاں بھی لکھ دیں، مگر جڑن انسان فوت تھی ویندے اے دوہیں فرشتے کرامن کاتبین
کیڑے پاسے ویندن جنہیں دے بارے فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، کہ کوئی گال انسان نہیں کریں دا مگر فرشتے کول موجود ہوں دی ہے۔ فرمایا صاعد ملکان الی السماء، دوہیں فرشتے آسمان دو ویندن اللہ دی بارگاہ وچ حاضر تھیندن اور عرض کریندن ربنا وکلتنا بعبدک المؤمن، اے میرے پروردگار تین ساری ڈیوٹی لائی ہے اپنے مومن بندے دے مونڈے تے باہن دی، ان دے اعمال لکھن دی، اسا اعمال لکھتے رہ گئے ہیں، لیکن ہون وہ انسان فوت تھی گے، اعمال دا سلسلہ روک گئے، اے زلنا ان نسکن الارض، مالک اجازت دے اسا تیری دھرتی تے رہوں۔ رب کریم فرمیندے ارضی مملوۃ من خلقی، میرے فرشتوں میری زمین میری مخلوق نال پر رہے۔ فرشتے عرض کریں دن مالک سارے واسطے کیا حکم ہے؟ رب کریم ارشاد فرماندے ولیکن قوما علی قبر عبدی، اے میرے فرشتوں جڑے میرے مومن بندے دے مونڈھیں تے بہ کے ان دے اعمال لکھتے رہ گئے وے، ان دی قبر تے کھڑے رہو اور ان دے اعمال لکھتے، ان دے اعمال ان دی زندگی اچ لکھتے رہ گئے وے، ہون ان دی قبر تے کھڑ کے قیامت تک میرا ذکر کریں دے رہ بنو، فسبحانی وکبرانی وحللانی الی یوم القیامہ، فرمایا میری تسبیح میری تکبیر میری تحلیل قیامت تک بیان کریں دے رہ بنو۔ فرشتے عرض کریں دے مالک ذکر تیرا کریں دے رہ بنو، قیامت تک ان دی قبر تے کھڑے رہوں، لیکن این ذکر دا ثواب کیندے نام اعمال وچ لکھنے؟ رب کریم ارشاد فرمائیں دے ذکر میرا کریں دے رہ بنو، ثواب قبر والے دے نام اعمال وچ لکھ دے رہ بنو۔ اللہ دے حکم تے فرشتے قبر تے کھڑتے اللہ دا ذکر کریں دے، ثواب قبر والے دے نام اعمال وچ لکھتے رہ بندے۔ دعا ہے کہ رب کریم انہیں تمام ذکر دا ثواب قبلہ شاہ صاحب دی روح کو پہنچاوے، رب کریم انہاں دے نیکیاں قبول فرماوے، آمین وما علی الا البلاغ المبین۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔